توجہ کرنا اللہ دی بارگاہ جس کیتی مولا قوم تا منن والے راہ تے ہی نہیں آؤ اللہ کریم نے پتہ کی کیتا رب ذوالجلال نے انہاں تے کھرک نازل کر دتی انہاں نو خارش پے گئی ہن کوئی سر کھرکدا پھرے کوئی کان کھرکدا پھرے کوئی جناب بغلا کھرکدا پھرے کوئی پیٹ کھرکدا پھرے ہن موڑ سارے حضرت جناب نوح دی بارگاہ حضرت نوح نے رب دی بارگاہ جس کیتی مولا ہن موڑ میرے بوئے تے آ گئے تے مولا میں کی کراں اللہ سونے فرمایا انج کرو او جڑی کشتی وچ پخانا پیا نا انہاں نو واکو چا کے اپنے اوتے ملے تسی گل میری کھا پی گئے میں جدوں رزلٹ پیش کرا یقین کرو تہاڈی داد اتنی ہونی میں تمہیں روکنا تہاڈی داد روکنی نہیں توجہ کرنا حضرات میرے کریم نبی علی پیار کروا لو اللہ نے فرمایا جڑا بہانہ کر دینا انہاں نو واکو اپنے اوتے ملن تاکہ دنیا نو پتہ لگ جاوے لتر بھی انہاں دا تاکی بھی انہاں دی بابا سبحان اللہ توجہ کرنا میرے نبی دا میرا ذکر ہے نا بڑے بڑے جناب فرعون آ گئے بڑے بڑے ابو جہل آ گئے نبی پاک کا ذکر سے آج نہیں ہو رہے ہیں جب کچھ نہیں ہونے گا وہ تو بھی ہو جائے گا ایک جناب حضرت نوح السلام آپ نے کشتی بنائی تے لٹے ٹرن سارے آپ نے داخل کر لے کشتی دے اندر کتی تے کتا گدی تے گدا یعنی ہر چیز دا جوڑا جدوں کشتی چلدی چلدی جودی پہاڑ تے رکی ایک بندہ بولے میں سمجھا گا میری ساری تقریر دا رزلٹ جناب ادا ہو گیا نتیجہ مل گیا توجہ کرنا سارے جناب داخل ہو گئے کشتی رکی جودی پہاڑ تے میں نے سید صاحب ہویا کہ ہن جناب حضرت نوح دی کشتی رکی آپ نے سارے نو کڈیا سارے نکلے جانور جڑے جڑے آپ نو مندے آ سارے نکلے وچ شیطان بھی نکلے بولو یار سبحان اللہ وچ شیطان بھی نکلے حضرت نوح نے فرمایا تو کی دے اسا کہ سرکار میں تواڈے حکم تے آیا آپ نے فرمایا کیویں اسا کہ حضور تسی یاد کرو جدوں تسی ساری چیزاں اپنی سواری وچ داخل کر لو اپنی کشتی وچ تواڈا جڑا گدھا ہے نا اے داخل نہ ہو رہا اصل اس دیاں پچھلیاں لتاں میں نہ پیاں ہویاں تسا غصے وچ آ کے فرمایا شیطان نہ اندر وڑ گیا میں لتاں چھڑیاں تے وچ آ جنوں سمجھ آئی ذرا کہ سبحان اللہ مہربانی حضرات اللہ کریم دی توجہ کرنا اللہ کریم نے میرے نبی نو جو شان دی طرح جملے وچ کر رہا حضرات شیطان نو حضرت نوح کہنے لگے آپ نے فرمایا تو کیویں آیا ہو سکتا سرکار تو ہٹے کہن تے کشتی صاحب اگر شیطان ہو ذات دا کھتا لو کبھی نہ دنیا دا بے ایمان اگر شیطان جناب نوح دی کشتی میں داخل ہو جائے اللہ مرن نہیں دینا اللہ روپر نہیں دینا اللہ ہلاک نہیں ہو دینا اگر شیطان کا تعلق حضرت نوح دی کشتی نال ہو جائے رب اونوں نہیں مرن دینا جب تعلق نوح نال ہو جائے اللہ اونوں مرن نہیں دینا جب تعلق زہرا دے باپ نال ہو جائے اونوں مرن جدا عقیدہ میرا دور نہ سبحان اللہ بڑی مہربانی